شان سارا دی تقسیم رب کر دیتی گل ساری محمد اتیا مکی اے تو بج کے نہ آیا نیانا کدی این قرآن رب دا دسے دا گیا جڑے آنے گئے جڑے باندھے گئے سینے لا کے محمد رنگے دا گیا کوئی صدیق بنیا ربنا وبعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة یہ ترجمہ ہے اس کا کوئی صدیق بنیا صداقت دی وچ کوئی فاروق بنیا عدالت دے وچ کوئی پیکر حیادا سخاوت دی وچ تے کوئی خیبر دے درنو پٹے دا گیا او جڑے آندے گئے جڑے باندھے گئے سینے لا کے محمد رنگے دا گیا کوئی فارس یہ جملہ بڑا پیارا ہے سنیں گے مزہ آ جائے وہ کوئی فارس تو آکے ہویا دی قبر کی رومی تے رحمت دی بھالی نظر کوئی کہاں سے آیا کوئی کہاں سے آیا ہے صبغت اللہ ومن احسن من اللہ صبغہ ونحن له عابدون یہ توحید کا رنگ ایسا ہے قرآن کا رنگ ایسا ہے توجہ کوئی فارس تو آکے ہویا دی قدر کینے رومی تے رحمت دی بھالی نظر کینے حبشیوں تے عشق کی تا اثر مار کھا کے بھی کلمہ پکے دار کینے حبشیوں تے عشق کی تا اثر مار کھا کے بھی کلمہ پکے دا گیا محبوب کل سونا ختمی رسل کی تو لگ دا گیا رنگ لگا گیا عبداللہ دا چل دکھیاں دا سجر کینے رب دا